مولا علی دی گل تھڈوں شیر خدا دی پاک علی مشکل کشا فرماؤں نے سڈے ادب دی پہلی پوڑی علی دستا ہے پیا سڈے اسلام دی پہلی پوڑی پاک علی پہ دستے نے فرمایا جس اگر کسی خوہ دے وچ شراب دا قطرہ ڈگ پوے خوہ مٹی نال بند ہو جاوے اس مٹی دے اتے مینارہ بنے اس مینارے دے اتے کھلو کے علی اپنے رب دا نام نہیں لوے گا. توجہ ہے ساڈے دین دی پہلی پوڑی ادب پہلی پوڑی نماز روزہ حج زکات نہ ویکھی یہ ویکھی ادب کنا پیا کرتا ہے. پاک علی فرماندے نے میں تیرا رسول دا اتنا ادب کرنا وا کہ مینار شراب دا قطرہ توجہ آپ تے تھڈو بوتل پی کے تے لکھتا کرنے ہونے پیشاب منہ کھلوتا تو نام علی دے پیا لیندا ہی. پاک علی فرماندا میں اپنے مولا دا ادب کرنا وا شراب دا قطرہ خوہ چ ڈگے خوہ مٹی نال بند ہوگے اس مٹی تے مینار بنے اس مینار تے کھلو کے میں رب دا نام نہیں لواں گا. آپ تے پورا ادب کرنے پائے نا اج اللہ رسول دا نام دا پورا ادب نہیں. میرے خیال دے کوئی گلی بازار نہیں جتھے رب رسول دا نام نہ رلدا ہوئے. اشتہاراں دے اوتے رلے اشتہار چھپن تے نالیاں دے اوتے لگن اخبار تے تھلے رلتے پھرتے ہیں رلتے نے ہوئے ہے علی والے یہ تے علی اج ہون تے سوٹے پھیرن پھر بے ایمان خنزیر تو بدتر بنے کھڑا کہ علی والے بنے کھڑا رب رسول دا نام ٹٹی خانے چ رلدا پھرتا ہے جتوں جتی بچا کے لنگ جانے. اج اشتہار چھاپے نے لانتی الیکشن والے سورا نے اشتہار چھاپے نے نصر من اللہ و فتح قریب پاڑ پاڑ کے مقابل پارٹی ایک دوجے دے اشتہار پھاڑ پھاڑ کے تھلے سٹی ہوتی آ کے پی پوری ہوتی جہے اتنے لگے نے سارے تھلے پہ آتے. جلال پور پٹیاں اگلے دن قسم خدا دی ڈھیراں دے ڈھیر کروڑا اشتہار آیا تا سور دے بچے تھلے سٹی کرتا کی اتنا نصر من اللہ و فتح قریب آ اللہ کی مدد قریب ہے. میں کہ تو کربلا ول چلیا نامراد خنزیرا کم کفر دے وچ اللہ دی مدد رب دا نام آیا تا قرآن دیا تھلے پہ آؤندیاں نے. پاک علی تے معلوم ہویا اس گستاخ ٹولے دے نال علی پاک دا کوئی تعلق نہیں. پاک علی دا او دے نال تعلق ہے جڑا ادب والا ہوئے ادب والا ہے. ذرا بول چا سبحان اللہ. ادب والے نال پاک علی دا تعلق ہے. بزرگ فرماندے نے ہزار وار مشک امبر کستوری دے نال جو منہ دھوواں نا تے مڑ رب رسول دا نام لواں تے پھر بھی بے ادبی لگدا ہے. اے نہیں اے ولی نہیں اے ہیں ولی جڑے ان دا عقیدہ تے ان دا ادب رکھدے نے. اساں بھی ولی والے ہاں رب رسول دا نام تھلے سٹی کھڑے ہاں. سجنا اے نبی سرکار دا دین رب رسول دا ادب سکھاوندا ہی قرآن دا ادب سکھاوندا ہی رب رحمان دے بندیاں دا ادب سکھاوندا ہی اے ہوئی ماں پیو دا ادب سکھاوندا ہی. قسم خدا دی کر کے آنا اے علم نہیں اٹینشن سٹن دے ٹیر پلن والا تے اپنے ماں پیو نو ماں پیو بھی سمجھنا گوارا نہیں کردا. قسم خدا دی کر کے آنا ایڈے گستاخ بن جاندے نے خود پڑھاون والیاں نو لتر ماری کھڑے ہوندے نے پروفیسراں نو ساڈے منڈے کٹی کھڑے ہوندے نے. معلوم ہویا اے علم نہیں. علم وہی ہے جڑا ادب سکھاوے. علم کہو جائے جڑا لتر پواوے. علم اسی
شگرد کی کوشش ہوں سی استاد دیا جتیاں ہوں میرا سر ہوے. ہوں کیسا لانتی علم ہے جنوب علم کھڑے آدھے شگرد کی کوشش ہوں لڑ میرا ہوے پروفیسر کا سر ہوے کٹا تو کٹ کٹ کے جناب منہ سر ادائت کی کھڑا ہوا منڈے کٹی کھڑے ہوتے ہیں پروفیسر ماسٹر معلوم ہوا علم لئی قسم خدا دی میں لودرا دے علاقے گیا وا سچا واقعہ تین سناو لگا پیو دی گل سناو لگا ایک بچے دے پیو دی پیا گل سنانا جڑا اپنے پتر نو ترقی دا علم اپنے آپ پتر نو کراون لگا. میں تقریر تے گیا لودرا ایک مولوی میرے مقابلے سامنے اٹھ کھلوتا میرے خلاف بولن لگ پیا کہ تو ایویں خلاف پیا بولنا ہے کی ہے جناب جی علم فلانے یہ ہے وہ ہے. چند دن گزرے رب نو گھر دے وچوں جواب چ کٹ دتا اس مولی بنا ہے مولی قاسم لودرا نو علاقے حل نہیں میں ملا سکنا. ہاں جی وہ اپنے پتر نو ملتان کالج پایا جدوں ملن واسطے گیا ہوئے اپنے پتر نو ملن واسطے گیا ہوئے ابو جی ملن واسطے گئے تے دیسی جتی موچی والی پیو پا کے گیا ہوئے پتر باہر آیا کالج تو آندا ہے تینوں شرم نہیں آئی تو میرا پیو سے میرے کول آ رہا ہے کالج دے اندر جتی ایویں دی پا کے آیا تے سائیکل دے آیا تینوں تمیز نہیں پتر نو ملن دی. وہ جب بلا تھوڑا دا پتر دا جواب واپس آیا ہے آندا ہوئے چشتی صحیح آندا سی چشتی صحیح آندا سی ایماندار آکے چشتی صحیح آندا سی مونج کٹی چسا کہ چنگا پتر نو پڑھا بیٹھا میں گیا وا کہ میرا پیو ہے تو مینوں ملنا ہے کھانا تینوں تمیز کو نہیں ملن دی لاکھ لعنت ہو جو تعلیم